پنجابی ادبی پرچار تے اکیڈمی لیٹرز دا بڑا شکریہ کہ اوہناں نے اج پنجابی دیہاڑ بڑا سوہنا ماں بولی لئی سجایا ہویا۔ تے امید کردے آں کہ پنجابی پنجابی آپ بولن لگ پین گے تے پنجابی آپے ودھ جائے گی۔ باہر دا بلا۔ بلا پکا ونج، بڑی بھکھ لگی اے۔ سجو کڑکیاں تے پھندے پھاہے پکھی دی منی نال ٹنگدیاں ہویاں گھر آلی نذراں نوں آکھیا، جیہڑی بے دے آہلنے ورگے والاں نوں کھرکدی پئی ہئی۔ ایہہ بال کیوں پئے بھونکدے نیں رنے؟ انہاں کوں چپ کرا۔ میرا سر پیڑ کریندا پیا اے، پوری دیہاڑ وچ ایہو ہتھ آیا اے۔ آ میں ہنے پکا ونجنی آں، توں کتری تماکو دی گھت کے حقہ چا بھکھا۔ نذراں سر تے مودھا ٹھوٹھا دھر کے بلے دیاں نکیاں نکیاں بوٹیاں کرن لگ پئی۔ اینے چر نوں اوہناں دیاں پکھیاں کولوں نمبردارنی لنگھ پئی، نک تے اتلا رکھ کے، ایہہ چوہڑے مر مک کیوں نہیں جاندے؟ بھار ہن اس دھرتی اتے، نہ کم دے نہ کاج دے، ویری اناج دے۔ اتوں ویکھو تاں سہی، گھتی بلے پکا کے کھاندے پئے نیں۔ کچھو کمے کھانے، حلال حرام دی تاں تمیز ہی کائی نہیں۔ اوئے گھتی بڑکیان پئی آندی اے تے تھک سٹی۔ نذراں چوہڑی نمبردارنی دی تھک سٹن نوں ویکھ کے ٹھوٹھا سر توں مودھا بھنوا ماریا تے ڈھاکاں تے ہتھ رکھ کے پکھی وچوں نکل پئی۔ کھلو نی کھلو، توں ایڈی نمبردارنی، حلال کھاون آلی دا منہ تاں ویکھو۔ بندے دا ماریا کھانی اے تے رب دا ماریا حرام ہوندا اے۔ پراں مر نی، میرے منہ نہ لگیں، چڑیل کسے جہان دی اے۔ جتی ولے ہتھ کردیاں ہویاں نمبردارنی گج کے آکھیا، رہو نی رہو، ایڈی توں رن۔ نذراں چھاتی کڈھ کے باہیں کنجدی ہوئی، میں ہنے دیور نوں سد مارنی آں، تینوں شیشہ تاں وکھاوے۔ رن نوں رن چھڑے تے رن کولوں خدا ڈرے۔ کوکارا سن کے سجو پکھی وچوں نکل آیا۔ ملکانی، معاف چا کرو۔ نذراں نوں دھکا دیندیاں ہویاں، ایہہ تاں جھنار رن اے، تسی جاؤ۔ نمبردارنی لوئے لوئے ٹر پئی۔ نذراں بلا پکاون لگ پئی۔ جدوں پھوک مارن لئی چلھی تے نیویں ہووے تاں ننگا دھڑنگا نکا دھرک مار کے اوہدی کنڈ تے چڑھ جاوے۔ جدوں سر نوں اتانہہ نوں چاوے تاں ہیٹھاں لہہ جاوے۔ اوہدے آسے پاسے مجھو تریڑو ننگے بالاں دی گوکھڑی گھتی کھڑوتے ہن۔ کسے دے ہتھ وچ ٹھوٹھا تے کوئی منگی پنی روٹی چتدا پیا ہا۔ ندیدیاں اکھیں نال دیگچے نوں تکی جاون جو اینے چر نوں رستم لاٹاں کڈھدا پکھی نوں وڑیا، جیہدے پچھے ٹوہراں کڈھدی ہوئی متراں ہئی۔ بوٹا چڑھی جوانی، جیہدا پیراں نال چھم چھم کردا پراندا تے لس لس کردا پنڈا۔ رنگ برنگے موتیاں جڑیاں سوئیاں نال ودھا سر، مسی ملے منہ وچ سونے دند لشکارے ماردا۔ کجلا سجیاں اکھیاں جیہدے وچ رستم وس گیا ہا۔ متراں دے ویکھن آلی پھب۔ اوئے رستما، ایہہ کون اے؟ سجو پچھیا۔ اے میں پچھنا ایہہ کون اے؟ باؤ، ایہہ متراں اے، سوجے کیاں وچوں تے ہن مینڈی ذال اے۔ نہ رستم نہ۔ باگھے کیاں وچ سوجے کے؟ نہ رستما نہ، توں وڈکیاں دے قانون دی حد نہیں ٹپ سکدا۔ باؤ، میں ایکوں پیار کرنا، رستم منت کردے ہوئے آکھیا، تے مڑ ایہہ قانون موجب پال میری ہوسی۔ باؤ، ایہہ دروہ نہ کریں، توں ویاہیا وریا ایں تے میں کنوارا ہاں۔ نہ میرا پتر، میرا بھرا، توں نذراں سانبھ تے مینڈی اے۔ ایہدے نال ہی متراں نوں دروک ہیکھ نال لا لیا، جیہڑی بٹر بٹر دوواں نوں تکی جاوے۔ رستم متراں دی بانہہ تڑا کے آپدے ولے دھریکیا تے سجو اوہنوں کاہل نال کہاڑی گھت لئی، جیہدے نال بانہہ وچوں لہو وہن لگ پیا۔ اس توں پہلے جے اوہ دوئی ماردا تاں رستم کہاڑی دا وجھا پھد لیا۔ دوواں بھراواں نوں لڑدیاں ویکھ کے نذراں کوکارا چا کیتا، اے او بو وے لوکو، سجو تے رستم لڑ پئے۔ جیہدے نال ہی 50 پکھی کٹھی ہو گئی۔ ہن بڈھڑ ودھ کے اوہناں نوں پھٹکار دتی، نور پیر دے ویلے کی ہو گیا تہانوں؟ کجھ حیا چا کرو۔ اینے چر نوں پکھیاں کولوں نمبردار گھوڑی توں لنگھ پیا تے چوہڑیاں دا رولا رپا سن کے کھلو گیا۔ لمبردار جی، معافی چا کرو دیو، ایہہ کتی رن ایویں ملکانی نال بھونک پئی آہی۔ نمبردار نوں کوئی سمجھ نہ آئی۔ اے میں پچھداں تہانوں کی بلا اے تے کیوں پکھی پے کھلوتے جے؟ ایہہ سن کے چوہڑیاں دے وڈکے بھج کے گھوڑی دی واگ پھد لئی۔ لمبردار جی، ہک فیصلہ چا کرو۔ ایہہ دوویں بھرا ہک دوئے دے ویری ہوئے کھلوتے ہن اس رن پچھے۔ ہلا تے مڑ ڈیرے تے آ ونجو تے نالے نہا دھو کے آویا جے، تہانوں رب لوے۔ ہن پئے رگڑ رگڑ نہاون تے دھوون پئے چوہڑے، تن دی میل نوں لاہندے پر من نوں چڑھی نوں کون لاہوے۔ اشنان کر کے اپڑ گئے ڈیرے تے 50 پکھی دے نال سجو تے رستم، جنہاں دا نہ کوئی دین اے تے نہ ہی کوئی دھرم، نہ قاعدہ اے نہ کتاب اے، کالا قانون کتھوں ہونا؟ مڑ وی صدیاں دی پرانی ریتی رواج نال جیندے جاگدے آپدی ٹور ٹردے جاندے ہن، جیہڑی اوہناں نوں دلیری دان کردی اے۔ امن چمن دا پانی اوہناں نوں عقل دان کردا، جس دے کارن اوہ مول نوں سانبھ سانبھ کے جلیاں وچ رکھدے تے ویاج ورگیاں روٹیاں پن پن کھاندے۔ نمبردار ساری گل سنی تے پچھن لگا، "نا سجو، توں کیویں متراں دا سائیں بن سکدا ایں؟ تیری گھر آلی تاں نذراں اے۔" "لمبردار جی، ساڈے وڈکیاں دے قانون موجب متراں میری اے تے نذراں رستم نوں چا دیندے ہاں۔" "نہ سجو نہ، ساڈے سچے دین اسلام دے مطابق ایہہ غلط اے۔" نمبردار رستم ولے تکدیاں ہویاں آکھیا، جیہڑا تیلے نال بھوئیں پیا کھوتردا ہا۔ "نہ لمبردار جی، اسیں کیہڑے مسلمین ہاں؟ اسیں تاں ہوئے چوہڑے، ساڈا دین دھرم نال کی رشتہ؟ تسیں فیصلہ چا دیو، باقی میں جاناں تے میرا کم جانے۔" سجو دی گل سن کے سارے چٹ کپڑیے پنچایتی گویڑ وچ پے گئے بئی ایہناں چوہڑیاں دا وی کوئی صدیاں پرانا نظام اے، ایہنوں کیویں بدلیے؟ تے نالے اکھیں ویکھی مکھی کھادی نہیں جاندی، رستم نال بڑا ظلم ہوسی۔ ہک سرپنچ وچوں بول ای پیا، ساریاں نوں چپ گڑپ ویکھ کے، "نمبردار، اوہ کیویں کسے آکھیا بئی کتا کھوہ وچ ڈگ پیا تے مولوی آکھن لگا، 100 بوکا پانی دا چا کڈھو، کھوہ پاک ہو جاسی، پر کتا کسے نہ کڈھیا۔ اس گل وانگوں تہانوں ایہہ فیصلہ ہن دینا پوسی۔ پر ایہناں دے قانون موجب ہک گل ہور وی اے، جے ایہہ کڑمے مسلمان ہو جاون تے اسلام دے مطابق ایہناں دے پکے پکے نکاح چا پڑھائیے، مڑ ہٹ کے ہک دوئے دیاں گھر آلیاں نوں بھیڑی نگاہ نال نہ تکسن۔" ایہہ سن کے نمبردار بول پیا، "او کیوں اوئے سجو تے رستم، تسیں مسلمان کیوں نہیں ہو جاندے؟" "نہ سردار جی، اسیں بھلا مسلمان کیویں ہو سکدے ہاں؟ اسیں تاں ہوئے باگھے کے، سوجے کے، بگھیلے کے، نہ بادشاہ نہ۔" سجو دی گل سن کے سارے ہس پئے۔ "مورکھا، مسلمان ہون لئی کیہڑے گدے پیڑنے پوندے نیں؟ بس دوئے حرف کلمے دے پڑھ لو، اللہ اللہ تے خیر صلا۔" چوہڑیاں دا سردار گل مڈھ لگدی ویکھ کے بول پیا، "آہ ہوئی نا گل دانے بینے بندیاں آلی۔ اوئے سجو، جھٹ چا کر تے، تینوں نمبردار کڈی سوہنی گل کیتی اے، توں متراں دا کھیہڑا چھڈ دے، رستم تیرا پتراں دی تھاں اے۔" "میں کلمہ پڑھ لیندا ہاں، پر میری اک شرط اے۔" سجو آکھن لگا۔ "اوہ کی اے تیری شرط؟" "میرا نکاح متراں نال تے نذراں دا رستم نال چا کرو۔" ایہہ سن کے سارے جنے گویڑ وچ پے گئے، ہن مرن تے کی نہ کرن۔ گل ہن سجو، رستم، متراں تے نذراں دی نہیں سی، ہن گل نیکیاں ولے ٹر پئی۔ کڈا نیکی دا کم اے کسے نوں مسلمان کرنا۔ رب اس نیکی وچ شامل ہون والیاں دا گھر جنت وچ بنا دیندا اے، جتھے حوراں، باغ بہشت تے جنت دے مٹھڑے میوے ہوندے نیں۔ اینا کجھ سن کے سجو، رستم، نذراں تے متراں دے منہ وچ وی پانی آ گیا، جیہڑے صدیاں توں سکی روٹی تے حرام پئے کھاندے سن۔ اوہناں وی سوچیا، چلو دنیا دی دوزخ توں نکل کے رب دی جنت دے نظارے تاں کرساں ای، جیہدے لئی مرنا برحق اے، جیہدے جی کجھ نہیں۔ اک دیہاڑا متھ کے چوگردے اعلان ہو گیا، پورا پنڈ اکٹھا، اوہناں دیاں پکھیاں، پراندے، جلے، جھگیاں جاہے تے ترنگڑ ساڑن نوں۔ پر پشواں دا کی کردے؟ جیہڑے بھیڈاں دا ہیڑ اے، اوہدا کی بنسی؟ پکھیاں تاں ساڑ کے سواہ چا کیتیاں، لوہا تتا کر کے پاک کر لیا، کچے بھانڈے بھن سٹے۔ بالاں دی شریعت پاہلے دی ہوئی ہوئی اے، ہر شے پاک ہو گئی، پنڈا پاک ہو گیا تے اندر وی صاف ہو گئے۔ پر ایہناں بھیڈاں بکریاں دے ہیڑ نوں کیویں کلمہ پڑھائیے، جنہاں وچ اٹھ وی آ تے پنج ست مجھیں تے گائیں وی۔ ایہہ وی تاں چوہڑیاں نال کوہ راہندیاں راہندیاں کجھ چوہڑیاں ہو گئیاں ہوسن۔ کیویں کلمہ پڑھسن شودیاں؟ اوہ ہن میں میں دی تھاں تے توں توں کرن لگ پوسن۔ پر اوہ وی مسلمان ہو گئیاں۔ سبھا تے ہور کی۔ جدوں نمبردار آکھیا، "سجو، ایہناں بھیڈاں دا کی کرنا ای؟" "چوہدری جی، ایہہ ساریاں بھیڈاں وی تہاڈیاں تے ہن اسیں وی تہاڈے۔ جیویں دل جی، اسیں ہن مسلمان ہو گئے ہاں۔" نمبردار سر کھر کے آکھیا، "ہلا تے مڑ ڈاری تے چا گھلنے آں۔" ساریاں بھیڈاں چوہدریاں وڑ لئیاں تے نال دے دوجے پشواں دے۔ ایہناں ڈنگراں دے بدلے نمبردار اوہناں نوں حویلی دے پچھواڑے ڈھٹھے ہوئے کوٹھڑے چا دتے۔ پر جتھوں تائیں گل کتیاں تے ککڑاں دی ہائی، اوہناں نال سجو نوں بڑا پیار ہا۔ ہک کتی تاں ہر ویلے رستم نال چمبڑی رہندی۔ اوہ کچیاں پکیاں اٹوں ٹپ کے گلی وچوں نٹھ کے وی راتیں رستم کول ای سوندی۔ نذراں کئی وارے وٹے ماردی، دھر پھٹے وی کردی، پر اوہ نہ ٹلے، چھتی ہو گئی۔ نذراں دے گل نوں آوے۔ نذراں ہر ویلے رستم نوں آپدے نیڑے کرن دے جتن کردی، جیہڑا ساری دیہاڑ چڈے پسار کے بیٹھا رہندا، جیویں چوڑے گرنی چھبا چوڑیاں دا اگے دھر کے بیٹھی ہووے، جیہدے رنگ برنگے لشکارے تے کچیاں کواریاں تے ویاہیاں وریاں وی ڈگ ڈگ پوندیاں۔ اس بھرے ٹوکرے لاگے نذراں نوں آون نہ دتا، بس کتی نال وہار پا دیا۔ اس کتی نے کئی واری بڈھڑے نمبردار نوں وی وڈھن دے بہانے بنائے، جیہڑا کھلے جنگلاں وچوں کڈھ کے اوہنوں قید وچ لے آیا۔ کئی واری بھونکدی تاں نمبردار جتی لاہ کے لعنت پولا کردا۔ "اے نمبردار اگے بھونکدی ایں؟ بندہ بشر ہوندا اے۔" تھک تے اک گیا رستم دی کتی دے ہتھوں، پر ہن تاں اس دھی وی ویاہ لئی آئی، جیہڑی نکے عمرے ماں میٹر ہو گئی۔ اوہدے ویاہ تے پوریاں 50 بھیڈاں حلال ہوئیاں۔ نمبردار نوں اوہ دن وی چیتے آؤندا جدوں سجو نیوندرا گھتیا تے میر عالم ہوکڑ ماری، "سنو غریب نواز، سجو ولد باگھا، سجو ولد باگھا، 5000، جگ پرمان سپری سو کرم دا وچ تھال۔ سجو ولد باگھے دا 5000۔ اینا چوکھا نیوندرا سن کے شریکے دے نک نیویں ہو گئے۔ ہک چوڑے بش مسلماناں دی نک وڈھ چھڈی آہی، اینا چوکھا نیوندرا گھت کے۔ نمبردار ہن ساریاں گلاں نوں بھلدا جاندا۔ نیکی دا عمل، جنت دا سودا۔ اوہنوں تاں ہر ویلے رستم دی کتی دی فکر رہندی آہی، جیہڑی لنگھن ٹپن تے ہر ویلے بھونکدی رہندی۔ بڈھی جان ہی، اس کر کے ہن اوہدے وچ پہلے ورگی چھٹوہ وی نہیں آہی جو بچ جاندا۔ اوہنوں ڈر پے گیا، اسلحے دی روے آلی کتی اے، کدیں گجھا وار ہی نہ کر چھڈے۔ جو ہک راتی نمبردار دی حویلی وچ گولی چلن دی آواز آئی۔ نمبردار دے گھر ہال بوبو پے گئی۔ اوہدی سوانی کوکاں مارن لگ پئی، "چور، چور!" پر گولی بڈھڑے دے سر تے پھٹ کر گئی۔ سوجھلے پٹی بنھ کے ڈیرے تے بہہ گیا۔ لوکاں پچھیا دسیا، پر اوس ہکا گل چا مکائی، "میں تاں بندہ ویکھیا ہی نہیں۔ اللہ جانے کون آ۔" دو چار دیہاڑے پچھوں نمبردار سجو تے رستم نوں حویلی دے پچھواڑوں بے دخل کر دتا۔ "ایہہ میں کوئی ٹھیکہ چایا ہویا تہاڈی عزتی دا؟ جاؤ مرو تے آپدا گھر بار بناؤ، میں ایتھے پشواں دی ڈھاری بناواں؟" سجو دوواں ٹبراں نال کھلے اسمان ہیٹھ ہتھڑ متھڑ بیٹھا ہویا، نہ پکھی تے نہ ہی جھگی جاہ آ۔ سوچدے بھئی ہن کیہڑے پاسے نوں جاویے۔ تھک ہار کے ٹبے اتے بہہ گئے۔ گردے دا سوٹا لاہندیاں ہویاں بچڑیاں دی مچدی اگ ولے تکدیاں ہویاں رستم آکھیا، "اے سجو، مجھ ویچ کے گھوڑی لئی، ددھ منہ توں گیا، لد سٹنی پئی۔ ہن وی ویلا ای تے توں مینوں متراں چا دے تے آپدی نظراں قابو کر۔" سجو تاریاں بھرے کھیت نوں ویکھیا، مڑ متراں نوں تکیا۔ "رستم میرا بھرا، مینڈا پتر، آپاں ہن مسلمین ہائیں نا، ہک گل تاں دس، انہاں کئی اپنیاں لینیاں ہن یا آپاں کو دینیاں ہن؟" اینے چر نوں بکھ نال بال کرلاون لگ پئے تے اچانک واہی وچوں بلا نکل پیا۔ بچڑاں دے چانن وچ چمکدیاں دوویں اکھیں ویکھ کے رستم ہال ہال گھت کے آکھیا، "باؤ بلا، ہے بار دا بلا!" تے دوویں ہنیرے وچ بھج وگے۔ Thank you.